اچھا، فرانس والیاں نے اگر اپنے ملک دے وچ 500-500، 600-600 سال پرانیاں عمارتاں اج وی سنبھال کے رکھیاں نیں، تے پاکستان تے انڈیا دے وچ پرانیاں بزرگاں دیاں عمارتاں، اوہناں دے بنائے گھر، اوہناں دیاں نشانیاں کیوں ختم ہو گئیاں، کیوں سنبھال کے نہیں رکھیاں گئیاں؟ ایہہ 1555 دے وچ بننی بلڈنگ شروع ہوئی سی تے 1557 چ بنی سی ہوٹل دا سیزا۔ ایہہ جناب بڑی خوبصورت عمارت، میں تہانوں اندر لے کے جانا، تسی ویکھ کے حیران رہ جاؤ گے۔ ایہدی ہر چیز اج وی اصلی حالت چ موجود اے۔ دروازیاں توں میں شروع کرنا اے۔ دیکھو، ایہہ جناب دیکھو، ایہہ ویکھو، اوہی جیہڑے پرانے لاک اک طریقہ ہوندا سی۔ ایہہ دیکھو نا، بیک سائیڈ توں تہانوں دکھالنا۔ ایہہ دیکھو، ایتھے جناب گیٹ بند کرن واسطے تالا تے ایہہ کنڈی وی لگی اے، عارضی کنڈی، تے تھلے جیہڑا چابی والا تالا ایہہ جناب، ٹھیک اے نا۔ اک دوسرا دروازہ مینوں ایہہ نظر آیا۔ تسی دیکھدے جانا، میں ہور تہانوں اندر بڑیاں چیزاں دکھا لینیاں نیں۔ ایہہ دیکھو، ایہہ ہیگا اوہ جیہڑا نا گھنٹی، ایہنوں تھلے ماری دا زور دی، ایہہ ایس طرح۔ تے ایہدا کوئی کلو کو وزن اے گھوڑا جیہڑا بنیا۔ ایہہ ہیگی اے بیل، ڈور بیل، دروازہ کھڑکان واسطے باہروں۔ ایس سائیڈ تے وی دیکھو جی، کنڈی دا جیہڑا لگا اے، اک حصہ ایس سائیڈ تے لگا اے، ٹھیک اے نا۔ ایہہ بالکل ایس طرح دے پاکستان انڈیا دے جیہڑے پرانے بزرگاں دے گھر سن، حویلیاں سن، 1947 توں پہلاں دیاں بنیاں، اوہ ایس طرح دے اوہناں دے وی کنڈے لگے سن۔ تے ایہہ جناب ایس ہوٹل دی بلڈنگ دے احاطے چ میں داخل ہو گیا واں تے تسی دیکھ کے حیران رہ جاؤ گے کہ اج وی لگدا اے کہ جس طرح ایہہ نویں بلڈنگ اے، اج بنی اے۔ 500 سال توں زیادہ عرصہ ہو گیا ایہہ عمارت نوں بنیاں۔ ایہدا دیکھو تسی اتے، ایسا جیسا کوئی سمجھ لو کلاک ٹاور اے، بہت ہی عالیشان۔ ایہہ ہن ہوٹل نہیں ہیگا، ایہنوں میوزیم بنا دتا گیا اے۔ لیکن ایہہ جناب تسی دیکھو، تولوز شہر، فرانس دا اک تولوز شہر اے، چوتھا وڈا شہر اے فرانس دا، ایہہ اوہدے چ بلڈنگ واقع اے۔ ایتھے ہر شہر دے وچ جیہڑی بلڈنگ اے نا، اوہ 400-500 سال پرانی اے، ٹھیک اے نا۔ ایہہ دیکھو تسی، کیا بات اے۔ ایہناں وی چھوٹی اٹ نال جناب، ایہہ دیکھو، دیواراں بنائیاں نیں اور ایہہ بالکونیاں، جھروکے، ٹھیک اے نا۔ تے ساڈے ملکاں دے وچ جناب 100-100 سال پرانیاں عمارتاں جیہڑیاں نیں، اوہ لوکاں ختم کر چھڑیاں نیں، کھنڈر بن گئے نیں، بھوت بنگلہ بن گئے نیں۔ پرانے مندر، پرانیاں مسجداں، پرانے گردوارے، اوہ سارا کجھ ختم کر چھڑیا یا وچ ڈنگر بنھ چھڑے نیں۔ تے ایہہ دیکھو، ایہہ چھتاں، لکڑی دی چھت تے جناب اے اوس دور دی، دیکھو تسی، اج وی چمک رہی اے، اوریجنل۔ اوہناں نے صرف ایہدی حفاظت کیتی اے، ایہنوں تبدیل نہیں کیتا۔ ایہہ تسی برآمدے دے دیکھو جناب، جھروکے دیکھو، ایہہ مین دروازہ جیہڑا اے، تھلے فرش دیکھو، پتھر دا فرش بنیا۔ ایہہ توں ثابت ہویا کہ اگر چیزاں سنبھالنیاں چاہو، حکومتاں چاہن، لوکی چاہن، تے سنبھالیاں جا سکدیاں نیں۔ تے جے بیڑا غرق کرنا ہوئے تے میرا خیال اوہ وی منٹ نہیں لگدا۔ جس طرح کہ ساڈے لوکاں نے اپنے پنڈاں دے چھوٹیاں چھوٹیاں چیزاں نیں، حویلیاں بنیاں سن پرانیاں، اوتھے کوڑا سٹنا شروع کر دتا۔ تے ایہہ کہہ لو کہ ایہناں نے اپنے جناب بزرگاں دیاں نشانیاں نوں سنبھال کے رکھیا۔ لوکی آندے نیں ایتھے، دیکھدے نیں کہ اوس دور دا فن شاہکار کیسا ہوندا سی۔ کی کہیا جا سکدا دوستو؟ جتھے رہوو خوش رہوو، رب راکھا۔